جمدا آکھے میں تا جم بیٹھی آکھے میں تا جم بیٹھی آکھے میں تا جم بیٹھی عمران خان نو او جنہ روڑیاں تے رول دتا رب دے قرآن نو او ٹی وی تے سکول لے گئے اے دین تے ایمان نو او روڑیاں تے رول دتا رب دے قرآن نو اور تاندا ذمہ کرو پار والے کم دا